کہیے سبحان اللہ۔ ابھی ثنا خان نے اپنی حاضری پیش کرنی ہے، پھر قبلہ پیر صاحب کا خطاب بھی سننا ہے، کہیے سبحان اللہ۔ پوچھی گئی ہے ذرا سبحان اللہ۔ علی کا عشق مقدر سوار دیتا ہے، حافظ اکبر صاحب علی کا عشق مقدر سوار دیتا ہے، علی کا بغض چہرہ بگاڑ دیتا ہے، میرے علی کو ادنا نہ سمجھ مڑ کر، میرا علی ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ثنا خان مصطفیٰ حضرت علامہ مولانا قاری محمد ذیشان اتاری صاحب۔ یا رسول اللہ صلی علیکہ یا حبیب اللہ۔ سونا مدینے والا دکھیاں دا آسرا، سونا مدینے والا دکھیاں دا آسرا، سونے دا نام سونا ہر مرض دی دوائی، میرے آقا جی بیٹھے نے وچ مدینے، سن دین سب دی بولی، آقا جی بیٹھے نے وچ مدینے، سن دین سب دی بولی، منگتا جو آپ کولوں بھر دین آپ جولی، منگتا جو آپ کولوں بھر دین آپ جولی، اور در در تو آنی منگدا منگدا، در در تو آنی منگدا، سونے دا جو گدائے، سونا مدینے والا دکھیاں دا آسرا، ذکر رسول کر کے تو دل اپنا شاد کر لیں، ذکر رسول کر کے تو دل اپنا شاد کر لیں، اور مشکل پویج کوئی سونے نو یاد کر لیں، ذکر رسول کر کے تو دل اپنا شاد کر لیں، مشکل پویج کوئی سونے یاد کر لیں، کیونکہ نام نبی دا صدقہ صدقہ، نام نبی دا صدقہ ٹل جان دی ہر بلائے، سونا مدینے والا دکھیاں دا آسرا۔ اور آخری شعر ہے، نام نبی دا رکھیا
اللہ نے خود خیال نام نبی در رکھیا اللہ نے خود خیال جے اذان وچ اونالے تے نمازاں وچ بھی نالے جے اذان وچ اونالے تے نمازاں وچ بھی نالے رب اس تو جدا نہیں نہیں رب اس تو جدا نہیں رب تو نہیں جدا سنا مدینے والا دکھیاں دیا سرائی سنے دنام سونا ہر مرض دی دوا